بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير صدق الله العظيم قال النبي صلى الله تبارك وتعالى عليه وسلم ما من ولد بار ينظر إلى والديه نظرة الرحمة أعطاه الله بكل نظرة حجة مبرورة او كما قال صدق رسوله النبي الكريم. سارے احباب مل کے پڑھے الصلاة والسلام الصلاة والسلام عليك سيدي يا حبيب الله. حضرت علامہ مولانا اکمل شہزاد ضیائی صاحب، حضرت علامہ مولانا منیر اوان صاحب، جناب فیضان سیلوی صاحب، علامہ زین العابدین صاحب، محمد حماد صاحب، قاری محمد منان علی قادری صاحب، قاری شیراز اختر صاحب، دیگر سامعین و حاضرین، مورخہ 27 مئی 2020 تساں پائیاں نے اس مسجد پاک اور اس علاقے وچ بندہ ناچیز و خاکسار غلام مصطفیٰ صاحب، عبد الغفور صاحب، عبد الحکیم صاحب نی والدہ مرحومہ مغفورہ نے ختم ایصال ثواب تے راول پنڈی تو حاضر خدمت سارے احباب دعا کرو اللہ سب نی بیٹھک اور حاضری قبول کرے. ٹائم تھوڑا ہے، میں اپنے وقت نے اندر چند معروضات عرض کرسا. اساں سنیاں کی اے اعزاز حاصل ہے، اسی جینیاں نال بھی پیار کرنے ہاں تے مویاں نیاں قبراں نال بھی وفا کرنے ہاں. بعض لوگ جینیاں نال بڑا پیار کرنے، بندہ ہوئے نا جینا آہنن جی اے دادی ہے، اے دادا ہے، اے نانی ہے، اے نانا ہے، اے خالہ ہے، اے پھپھی ہے، اے پین ہے، اے پرا ہے. مر جائے تے بے وفا قبر تے مٹی پا کے تے دعا بھی نہیں منگنے. کوئی بندہ انہوں نے کر پلیاں دعا منگن ٹر بھی جائے نا تے اگوں بڑی خفقی نال تکڑیں تے اوکڑ کے تکڑیں. میں ایک بندے نی والدہ فوت ہوئی تے اس نی دعا تے گیا تے میں آلے ڈرائنگ روم صوفے تے بیٹھے ہی ہاں تے فٹ اندروں نکلیا تے میں نو آہنا ہے مولوی صاحب میں سمجھے اسی بڑے پڑھے لکھے بندے ہو تے بڑیاں تقریراں کرنے ہو اگا پچھا گچھی، لیکن اے نہیں سی پتا بھی ایڈے پٹڑیوں تسی لے گئے ہو. میں آکھیا کیڑی غلطی ہو گئی ہے میرے کو؟ آہنا کیوں آئے ہو؟ میں آکھیا دعا منگنا آیا نا. آہنا اساں صرف جنازے وچ منگنے ہاں، بس جنازے تو بعد کدے نہیں منگی. میں آکھیا نعوذ باللہ یا تے کوئی پھاٹک ثابت کر جڑا جنازے وچ کھلنا ہے بعد وچ بند ہو جانا ہے، کوئی شے اندر باہر نہیں گچی سکنی، پھر میں بھی تیرے نال ہاں. اگر پھاٹک کوئی نہیں او راتی بھی سننا ہے، دیہاڑی بھی سننا ہے، گرمیاں چ بھی سننا ہے، سردیاں چ بھی سننا ہے. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ لَا تَأْخُذُهُ سِنَةٌ وَلَا نَوْمٌ. کوئی کلیاں منگے تاں سننا ہے، کٹھیاں منگے تاں سننا ہے. اوے بڑا توحیدی میں کیا بڑیاں پھرنا ہے، جنازے وچ بھی سننا ہی، جنازے بعد بھی سننا ہی. مہربانی تواڈی اچھا بولو گے تے دعا دیاں گا انشاءاللہ. باقی میں پیک منگن سبحان اللہ نہیں نہ آیا. اللہ کریم توانو عزت عطا فرمائے، برکتاں نصیب ہومن. اے لاک ڈاؤن صرف بیماری تے ہے، سبحان اللہ آکھن تے کوئی لاک ڈاؤن نہیں انشاءاللہ. ایک واری گج کے سبحان اللہ بولو گے اللہ وباواں تے بیماریاں دور فرما دے گا. سلامت رہو، اللہ کریم تو آنو آباد رکھے. میں ایک جگہ تے تقریر کرن گیا سیالکوٹ نے علاقے، تقریر کرنے ایک بندہ کھل رہا. میں نے آہنا مولوی صاحب کھل جاؤ. میں کہا جی کھل گیا کیا ہویا ہے؟ آہنا قرآن پاک دی ایک آیت میں پڑھن لگا ترجمہ کر. میں کہا ایڈا لائق تے نہیں ہاں لیکن کوشش کرساں ترجمے نہیں پڑھو کیڑی آیت ہے. میں نے آہنا اللہ قرآن پاک میں فرماتا ہے لا تقم علی قبری. اس نہ کے معنی ہے؟ میں کہا اللہ سونا فرما رہا ہے محبوبہ سونیا اس نے قبر تے کھلونا نہیں. باما کھول کے میں نے آہنا کلیجہ ٹھارے آئی مولوی صاحب یہی معنی ہے جڑا کیتے ہی اللہ قبر تے کھلون تو بھی پیا کرنا ہے منے. تے تسی کدے جانے ہو داتا صاحب
کدے جانے ہو اجمیر، کدے جانے ہو کلیام، کدے گھمکول، کدے موڑے، خدا نہ نانے قبراں پٹ پٹ کے کھا گئے ہو، کیا لوڑنے ہو قبراں والے کول؟ اللہ قبر تے کھلون تو بھی پیا کرنا ہے منے۔ اور میں آکھیا عقل نے دشمنا آگے بھی پڑھنا، آہن آگے کیا ہے؟ میں آکھیا انہم کفروا باللہ ورسولی، سونیا قبر تے تا نہیں جانا، اوترا نہ تینوں مننا سی تے نہ مینوں مننا سی، منکر نہیں قبر تے کیوں جا سے؟ میں آکھیا تو جے ماں نہیں قبر بھی بھول گئے ہیں، پیو نہیں بھی بھول گئے ہیں، مامیاں چاچیاں نہیں بھول گئے ہیں، استاداں پیرانیاں بھی بھول گئے ہیں، اے دس بھئی تو نہ کی کیڑی پارٹی چپائے ہے؟ ڈاڈا تنگ پیا نہ تے کھتی کھرک کے مینوں آہنا چھوڑ مولوی صاحب قبر تے جانا مڈوں ہے ہی غلط۔ میں کہا اچھا بول مینوں کنا نہ مسئلہ بھی ہے، نیڑے اچھی آہنا ہے قبر تے جانا غلطی، تے میں کہا وچ جانا۔ میرا خیال ہے رہ گئے ہو تسی، میں 25 منٹ آپ حضرات سے مخاطب ہوں، انج نہ کرو میرے نال، میں بڑے مان نال آیا، ایک باری گج کے سبحان اللہ دی چھل آنی چاہیے۔ میں کہا وچ جانا، آنا وچ نمی کو رول لیا، میں کہا بالکل رول ہے، آنا کے کریے؟ میں کہا 2 من لکڑیاں 1 لیٹر پیٹرول، نہ ہوئے قبر نہ کوئی جائے نہ شرک بنے، اور میں کہا عقل دیا انیا، اللہ قرآن میں فرماتا ہے ثم اماتہ فاقبرہ، اللہ وہ ہے جس نے موت دی ہے، قبر بنانے کا حکم دیا ہے، اور قبر بنانے کا حکم خدا نے دیا ہے، قبروں پہ جانا مصطفیٰ نے سکھایا۔ ایک باری گج کے ذرا سبحان اللہ بولا، آباد رہو۔ اللہ کریم تساں کی رنگ لائے یارو، عزتہ نصیب ہومن جنہ ماڑیاں پراوانی والدہ دنیا تو ٹر گئی ہے، اللہ باقیاں کی ماما نہ غم نہ دیا ہے، اے مٹھا میوہ ہے، اے ایسی بہارن جیڑی زندگی صرف ایک واری لبنی ہے، 2 واری ننے لبنی۔ میرے بھائیوں اور دوستو، پینا مر جاننا تے اللہ اور دے دینا نے، تیاں ٹر جان اللہ اور دے دینا ہے، بیوی رس کے پیکے ٹر جائے، لوکی شادیاں اور بھی کر لینے، لیکن اپنے دل کو پوچھ کے مینوں دسیو، ماں مر گئی کتھو لے کے آؤ گے؟ باپ مر گیا کتھو لے کے آؤ گے؟ ہائے ہائے، اس سے وستی پنجابی والا کہنا ہے گوڑے رکھ دی شان نہیں مل دی، اے جنت ورگی تھا نہیں مل دی، سب کچھ مل جاندہ ہے پر پیو نہیں ملدا تے ماں نہیں مل دی۔ تے میاں صاحب کہندے نے بھائی بھائیاں دے ادھر دی ہوں دے، تے بھائی بھائیاں دیاں پیو سردا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں۔ او میرے بھائیو تے گرامی قدر سامعین، گھر دی 4 دیواری وچ خدمت دے اعتبار نال ماں دی شان زیادہ ہے، لیکن اطاعت دے اعتبار نال باپ دا رتبہ زیادہ ہے، چونکہ صنف نازک ہون دی حیثیت نال ماں خدمت دی زیادہ حقدار ہے۔ اللہ نے اولاد نو حکم فرمایا ہے باپ نالوں ماں دی خدمت زیادہ بجا لے کے آؤ، لیکن جتھے اطاعت دی گل آ جائے، جتھے فرمان برداری دی گل آ جائے، جتے حکم منن دی گل آ جائے، او میرے بھائیو میں باں کھلی کر کے علماء دے سامنے گل پیا کرنا وا، تے گھر دی 4 دیواری وچ حکم دی تعمیل وچ جتنا رتبہ اللہ نے باپ دا بنایا ہے، مائک دا لال کوئی جمعہ ہی کوئی۔ ہائے ہائے ہائے، گرامی قدر سامین، حضرت باجزید بستامی علماء نے کتاباں دے اندر لکھیا ہے کہ یزید بننا سوکھا ہے تے باجزید بننا اوکھا ہے۔ 5 یا 6 سال آپ دی عمر ہے، سردیاں دی ٹھنڈی تے لمبی رات، آپ ماں دے قریب آرام پہ کر دینے، راتی ماں دی اکھن لی، ماں کہن دی میرے بچیا میں نوں تسا لگا ہے پانی چاہی دا ہے، جسم سردی نال پیا کم دے باہر جان تے دل نہیں کردہ، لیکن تابدار بچے نوں اپنی ماں دیاں دعاواں یاد سن، باہر گئے مشکیزہ الٹایا، پانی نال پیالہ بھریا تے لے کے آئے، تے ماں دی اکھ لگ گئیں، ماں نو جگایا نہیں،
बेदबी न हो जाए। मेरे भाइयों उलमा ने लिखे ठंड की वजह तो पानी प्याले दे अंदर बर्फ बन गया। सुबह मुअज्जिन दी आवाज मां दे कन्ना ते आई। मां कहंदी है मेरे बच्चिया मैं पानी मंगया सी। बायजीद कहंदे ने अम्मा हाजिर हाजिर। मां दियां चीखां निकलियां और रो के कहंदी है बच्चिया ये कितनी देर हुई है पानी लेके खड़े हो। बायजीद कहंदे ने अम्मा घड़ी नहीं अंदाजा नहीं तुसा एक बारी पानी मंगया मैं लेके आया थोड़ी अख लग गई जगाया नहीं ए लो पानी। मां ने प्याले तो हाथ हटा के आसमान वाल उठाए ते रो के कहंदी है मदीने दे ताजदार दे मौला मैं अपने बच्चे ते राजी हां तू भी राजी हो जा। बायजीद कहंदे ने लोगो वाले मां दे हाथ चेहरे ते वापस नहीं सनाए मेरे ते करम हो गया सी। मेरे कदम फर्श ते सन नजरा अरश ते सन। इससे वस्ती खड़ी दा ताजदार मोलिया आप फरमांदे ने मां वर्गा गमखार न कोई ए जाने कौन हकीकत मां दी हर एक शै बाजारों लबेंदी पर नहीं मिलदी शफकत मां दी। मेरे भाइयों मेरे दोस्तों राती 3 बजे घर आओ 2 बजे आओ बूआ खड़काओ बेल बजाओ भैणा ते धियां ते बच्चियां सुतियां पियां होणगियां। सब तो पहले घर दी 4 दीवारी चू मां बोलेंगी मेरे चन्ना खैरी नाल जिथे पैर होवी उत्थे खैर होवी। मेरे दोस्तों ते ग्रामी कदर सामीन अल्लाह ने मां दा कलेजा ओपरा कलेजा बनाया। मां राती पासा भी परते ना ते बच्चे वस्ती दुआ मंगनी है मेरे चन्ना जिथे पैर होवी उत्थे खैर होवी। मैं पूरे मुल्क दे अंदर अल्लाह दे नबी दे गुलामां नू सरकार दा पैगाम पिया देना। अल्लाह ने छोटी जी उम्र दे विच बड़ियां इज्जतां नाल नवाज़िया है। जो ही लोकी सानू तकदे ते कहंदे ने खतीब साहब आ गए ने अलामा साहब मुफ्ती साहब हाफिज साहब ते कारी साहब ओए बड़े बड़े लकब देंदे ने। लेकिन मैं जदों मां दे सामने जाना वा ना ते फटियां पुराणियां कपड़ियां वाली मां मैनू जूं ही वेखे ना ते बेसाख्ता कहनी हो मेरे चन्ना चन्ना खैरी नाल आया है। ओ दुनिया दे दिते लकबा दे अंदर इतना मजा नहीं जियांदा जितना मां दे चंद बेतरतीब जुमलियां दे अंदर सवाद मां वर्गा घर छावा बूटा एक किधरे नजरी नया वे जिस तू छाव उधारी लेके ए जन्नत रब बना वे। जुमला सारे अहबाब मेरे नाल मिल के बोलो। मुझ तो पहले एक सना खान बड़े सोहने अंदाज के अंदर उससे जुमले का तकरार कर रहे सन। मैं पिंडी तक पूरे रस्ते ते दुआ देना जावांगा कि तार देंदियां ने दुआवां मां दियां। इतना बड़ा मजमा बैठा है चंद बंदियां दी आवाज आ रही है सारे बोलो तार देंदियां ने दुआवां मां दियां। ओ अजमतां की सुनावा मां दियां जी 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 तार देंदियां ने दुआवां मां। मेरे भाइयों मेरे दोस्तों मैं पाकिस्तान तो इलावा 8-9 मुल्कों का सफर किया है। बड़े बड़े बूफियां ते होटलों जाके खाने खादे लेकिन मैं तजर्बे की गल कह रहा हूँ। ए तुहाडे पड़ोस के अंदर इस्लामाबाद और रावलपिंडी उत्थे सरीना ते मैरियट ते पीसी होटलों के अंदर जाओ जिथे तरह तरह के खाने लगते हैं तो लोग आके हज़ारां रुपए का खाना खाते हैं। मैं तुहानू तजर्बे की गल कह रहा वहाँ तुसी दुनिया जहान दे खाने खा लो इतना मजा नहीं जे आंदा
جتنا ماں دے پہلو دے اندر بہ کے کچے چولہے تے ماں دے ہتھاں دی پکی ہوئی خشک روٹی دا اللہ نے مزہ رکھیا ہون کوئی بندہ چپ نہیں رہنا چاہیے سارے بولو تار دیندیاں نے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں میرے آقا کریم دی سکی والدہ سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بچپن وچ فوت ہو گئیاں سن میرے نبی پاک دی عمر بڑی چھوٹی سی کہ آپ دی والدہ دا انتقال ہو گیا سی میرے بھائیوں میرے دوستو ایک عورت سی جس نے میرے آقا کریم نو دودھ پلایا جنہ دا نام نامی حضرت حلیمہ ہے صحابہ کہندے نے مدینے دے تاجدار نبیاں دے سردار ممبر تے جلوہ فراز ہو کے ساڑھے نال گل بات کر رہے سن اچانک اساں ویکھیا حضور تھلے آئے آپ نے ہاتھ بن لے نظراں چکا لیاں اساں دائیں ویکھیا کوئی نظر نہ آیا بائیں ویکھیا کوئی نظر نہ آیا جو ہی ساڑیاں نظراں پچھے مڑیاں نا ایک بڑی جئی مائی کھونڈی ٹیکنے اپنے پیر نگانے لے کے ہولی ہولی چل دیاں سرکار والا رہی ہے تے جو نیڑے آئی میرے آقا دیاں نظراں جھک گئیاں جو ہی بڑی مائی میرے آقا دے قریب ہوئی سرکار نے مدثر والی چادر کندیاں تلا لئی تے او دے پیراں تلے بچھا دیتی گرد آلود پیر لے کے سرکار دی کملی تے بہ گئی کدے سرکار دا متھا چمے کدے آپ دے ہاتھ چمے کدے آپ دے رخسار چمے اللہ دے محبوب نال او محوے گفتگو ہوئی سرکار جدوں پرے ویکھے تے سرکار محبت دے نال ولویکن اور جدوں او اللہ دے نبی ولویکے تے سرکار نظرہ جھکا لمن صحابہ کہنے نے بڑی دیر تک او بڑی مائی سرکار نال گل بات کر دی نہیں پھر انہیں کھونڈی چائی ٹیک کے تے کھڑی ہوئی سرکار نے مدثر والی چادر لپیٹ کے تے کنیاں تے رکھ لیں تے ہاتھ بن کے ہولی ہولی او دے پیچھے چل پئے جب تک او نظر آندی رہی سرکار تک دے رہے اس بڈی نے گلی دا موڑ کٹیا تے مدینے دے تاجدار ممبر تے آئے فرمایا میرے صحابہ میں اے گل کر رہا سا صحابہ ہاتھ بن کے کہہ دے سونیاں ساڑے ماں باپ تیرے قدماں تے قربان جان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بڑی کون سی جڑی تواڈے رخساراں تے بوسے دینی نہیں تواڈے متھے تے ہتھاں نوں چمنی نہیں اے کوئی مکے دی عورت اساں ویکھی نہیں اے طائف دی کو معزز خاتون اسی جان دے نہیں اے کوئی جنت دی حور سی سانو پتہ نہیں اے کون سی میرے آقا دیاں اکھاں تے ہنجواں دا سیلاب برسات دے می دی طرح چھم آیا تے رو کے فرمایا اوے میرے نوکرو اے جنت دی حور نہیں ہے اے میری ماں حلیمہ جدے سینے چوں اللہ نے مینوں خوراک عطا کیتی سی او میرے واہ فیکٹری دے بھائیو حلیمہ میرے نبی دی سکی ماں نہیں اتے دائی ہے عام دائی نہیں بلکہ پروفیشنل دائی ہے ادا تے کم سی دودھ پلانا بچیاں نو اور مفت وچ حلیمہ نے میرے نبی نو دودھ نہیں پلایا ادے بدلے سیدہ آمنہ تے عبدالمطلب نے حلیمہ دیاں جھولیاں بھریاں لیکن کوئی عالم دین کسے مینوں چھوٹی جئی کتاب دا حوالہ دے کے وکھا دے سرکار نے حلیمہ نو آکھیا ہوئے میری دائی آ گئی ہے بلکہ حلیمہ میرے نبی دی زندگی وچ بڑی لمبی عمر زندہ رہیاں سرکار نے جدوں ہی ویکھیا آپوں بھی کھڑے ہوئے نوکراں نو بھی کھڑا کر کے فرمایا کھڑے ہو جاؤ میری ماں آ گئی ہے اوے میں پوچھنا چاہنا اگر اے شان دائی دیے نا تے سکی ماں دا کتنا اونچا مقام ہوئے گا ہن جڑا بندہ چپ رہا میں بخیل سمجھاں گا میں جاننا ماں اج سارا مجمع ماں دا خدمتگار مجمع ہے جنہ دیاں ماں جی دیاں نے اللہ انہاں نو لمبی زندگی دے وے تے جنہ دیاں ٹر گئیاں نے اللہ انہاں نو دعاواں دی توفیق دے وے سارے بولو تار دیندیاں نے دعاواں ماں دیاں او عظمتاں کی سناواں آئے ہائے ہائے ذرا مل کے بولو نا یارا تار دیندیاں نے
دعاواں تار دنیاں نے دعاواں مادیاں سیاں نال عارف کھڑی میاں محمد سیاں نال میں کھیڑن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگا او ماں ہوندی تے ہور چڑھاندی اے باپ کولوں کیویں منگا میرے دوستو میرے بھائیو لیکن اتھے ایک اور بھی گل میں عرض کرنا چاہنا ہوں کہ ماں دیاں قدمہ تلے تے اللہ نے جنت بنائی ہے. ایک بندہ کہندہ ہے تساں بریلویاں دا عقیدہ سمجھ نہیں آیا. میں کہ کیڑی گل تینوں سمجھ نہیں آئی؟ آدھا پاک پتن جا کے دروازے تھلیوں لنگ دے ہو تے کہندے ہو بہشتی تے جنتی دروازہ ہے. اے پاک پتن کیویں جنت آ گئی ہے تے اللہ دے ولی نے کیویں جنتی دروازہ لایا ہے. اور میں کہ ولیاں نیاں تے شانہ بڑیاں اچھیاں نے اے شان تے اللہ نے اپنے نبی دے صدقے ماواں نوں ہی عطا فرمائی ہے. سرکار فرماتے ہیں الجنت تحت اقدام الامہات ماں دے قدمہ تلے جنت ہے. لیکن نوجوانوں میں پوچھنا چاہنا وا کدی جنت ہے؟ دھیاں دی جنت تے پتران دی جنت. لیکن اے دسو نا اس بی بی دی اپنی جنت کتھے وے؟ اگر جملہ بولا کلے جا ٹھرے تے داد دینی ہے. باقی میں پنڈی چو سبحان اللہ دی بھیک لین آیا ہوں. اوے ماں دے قدمہ تلے اولاد دی جنت تے بیوی ہون دی حیثیت نال ماں دی جنت اپنے باپ دے قدمہ تلے اللہ نے رکھ چھوڑ اپنے خامد دے قدمہ تلے اللہ نے رکھی ہے. میرے بھائیو خامد اللہ رسول دے پیچھے چلدا جائے تے بیوی خامد پیچھے چل دی جائے. سرکار فرما دے نے جنت دا رستہ طے کر دی جائے گی. جتنے قدم اٹھان دی جائے گی جنت دا فاصلہ طے ہوندا جائے. ایک اور بات بھی عرض کرتا ہوں. میں ایک جگہ تے جا رہا سا تے میرے اگے اگے گڈی والا کیری ڈبے والا تے پیچھے لکھیا سی یہ سب میری ماں کی دعا ہے. میں تھوڑا جہا گڈی نو ریس دے کے اگے جا کے گڈی کھلائی تے ڈرائیور کی میں آکھیا ماڑیا پراوا ذرا 2 منٹ میں گل کرنا چاہنا. مینوں آخنا جی مولوی صاحب کرو. میں آکھیا اے گڈی اپنی نے یا کسی اور نہیں نے؟ آخنا جی بالکل میری اپنی ہے. میں آکھیا اے جڑا پیچھے لکھایا نے پیو تساں کی بددعاواں دینا رہے؟ او بولو نا یار. میں کہ ابا جان تساں کی بددعاواں دینے رہے ہیں؟ ماں کی تو دعا ہے جس کے صدقے آپ کو اللہ نے عزت دی ہے. لیکن باپ کوئی بددعا تے نہیں کرنا. اوے باپ جڑا اوور ٹائم لانا لا فیکٹریاں نے اندر تے جس نے ہتھاں تے چھالے پہ گئے صبح نہ ٹائم ہونا ہے تے باپ اپنے بچیاں وستی باہر نکلنا ہے. میں ایسے باپ بھی تکن جڑے لقمہ چبا کے اپنے منہ اپنے بچے نے منہ پانے. کوئی بندہ پوچھے تے آہنے میرے بچے کی کدھرے تکلیف نہ ہوئے. اوے اگر تجھے ماں کی دعا ملی ہے تو باپ نے بھی تیرے لیے بددعا نہیں کی. جملہ بدل لکھ دوں یہ سب میرے والدین کی دعا ہے. او بولو یار سبحان اللہ بلند آواز. ایک جملہ سنانا چاہتا ہوں اس کے بعد میں اپنے عنوان کی طرف پلٹوں گا. سرکار دا فرمان ہے امام بخاری نے مسلم نے اور دیگر صحاح محدثین نے اس حدیث پاک کو نقل کیتا ہے. میں گل نہ ذمہ دار ہاں. سرکار فرمانے نے رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد. جس پہ باپ راضی اس پہ خدا راضی. جس پہ باپ ناراض اس پہ خدا ناراض. اوے پیو نہیں رضا خدا نہیں رضا ہے تے پیو نہیں ناراضگی خدا نہیں ناراضگی ہے. حضور فرماتے ہیں کہ اگر ماں پیو نہ اختلاف ہو جائے ماں بچیاں نو آکے اے کم کرو
تے پیو آکے خبردار نیڑے بھی نہ جائیو۔ حضور فرماتے ہیں کہ بچیاں تے لازم ہے ماں دی گل نو چھوڑ دے من، پیو دی گل نو من لو۔ سبحان اللہ، ذرا بلند آواز۔ کیونکہ اللہ نے باپ کو وہ چار دیواری کا بادشاہ بنایا ہے، اور باپ کو عورت پہ فضیلت عطا کی ہے، اور مرد کو اللہ نے عورت کا قوام بنایا ہے۔ الرجال قوامون علی النساء۔ لیکن ایک گل میں پوچھاں، اگر ناراض نہ ہو تو توجہ تواڈے پائیاں دی ہے تے میں ایک گل پوچھ سکنا تواڈے کولوں؟ میں ماں نشان بیان کیتی ہے تے تواڈا کلیجہ ٹھریا یا نہیں ٹھریا؟ جنہاں نہ کلیجہ ٹھریا ہے وہ ذرا ہاتھ اٹھا کے بولن جی کلیجہ ٹھریا ہے۔ ہائے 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 ہائے، ایک باری پھر بولو ذرا۔ اوے میری ماں نشان بیان کریں تے میرا کلیجہ ٹھرے، تے تیری ماں نشان بیان کراں میں تے تیرا کلیجہ ٹھرے، اے تے میری تیری ماں نہیں گل ہے۔ او اس ماں نہ کتنا اونچا مقام ہوئے گا جس کی جھولی میں محمد جیسا بیٹا آیا۔ لوگ آلے اس سے چکر چبار نہیں نکلے، آہنن جی یہ تو کوئی جی بریلویاں نواں ٹنگ بنا لیا ہے، حضور کے والدین کو بھی مسلمان بنا دیا ہے، وہ تو نعوذ باللہ حالت جہالت میں فوت ہوئے تھے۔ اور میں کیا عقل نیا انیاں، اگر حضور کے والدین اور والدہ مسلمان نہیں ہے تو دنیا تو کوئی مائی نہ لال جمعے ہی نہیں جڑا مسلمان۔ میرا خیال ہے مزہ تو آنو نہیں آ رہا، یا میرے اندر سمجھان وچ کوئی کمی ہے؟ جنہ بندیاں نو مزہ آ رہا ہے ذرا سبحان اللہ بلند آواز نال بول۔ آئے ہائے، میرے ملک میں بڑے بڑے حکمران آئے ہیں، انہاں ہر چیز مہنگی کیتی ہے، تے عمران خان تے سارے انیاں کسریں لا دیتیاں، لیکن کوئی مائی نہ لال جمعے ہی نہیں۔ لیاقت علی خان سے لے کے ہمارے پرائم منسٹر عمران خان تک، جس نے سبحان اللہ تے ٹیکس لایا ہوئے، سبحان اللہ نہ ریٹ جڑا پہلے سی آج بھی وہی ریٹ ہے۔ زور میرا لگ سی، دعاواں تے نیکیاں توانو لبسن، ذرا گج کے سبحان اللہ بول۔ میرے بھائیوں اور میرے دوستوں، یہ شان تو میری اور آپ کی ماں کی ہے، حضور کی ماں آمنہ کی شان کتنی اونچی ہوگی، ذرا توجہ تو کرے نا۔ ہائے ہائے، میں نے ایک بندہ ہانا مولوی صاحب، میں جٹ گیا بندہ، میں نے کوئی جٹویں جی گل سمجھاؤ کہ حضور کے والدین بھی مسلمان تھے۔ میں کہا جاکت جمے نا ہندو نے کر تے ماں ہوئے ہندوانی، نہ رکھنی ہے کاشی رام، تے جاکت جمے کرسچن نے کر تے ماں نہ رکھنی ہے یوحنا مسیح، جاکت جمے نہ انگریز نے کر تے ماں نہ رکھنی ہے رچرڈ اور نکسن۔ اوہی بچہ بالغ ہون تو بعد اگر مسلمان ہو جائے تے آوے اس مسجد نے اندر تے سیالوی صاحب اس کو پوچھن نہ کہ تے جڑا ہندو ہے وہ آکھے میری ماں سی ہندوانی، نہ رکھے اس کاشی، عیسائی آکھے میرا نام ماؤ رکھے ہے یوحنا، تے جڑا انگریز ہے وہ آکھے ماؤ نہ رکھے ہے رچرڈ، اے آکسن تیری ماں سی کافرہ، اس نے نہ تیرا کافرہ لا رکھے ہے، ہون ہو گئے جنیا مسلمان، اے نام بدل، یوحنا مسیح کا آئندہ کے بعد نام ہے غلام مصطفیٰ، رچرڈ کا نام ہے آئندہ کے بعد عبدالغفار، اور کاشی رام کا نام ہے آئندہ کے بعد غلام حسین۔ اوہ ماں ہوئے نا کافرہ تے بچے نہ رکھ دے ہے۔ توجہ رکھو یارا، توجہ میری طرف رکھو۔ ماں ہوئے نا کافرہ تے بچے نہ رکھ دے ہے، تے بالغ ہون تو بعد تے مسلمان ہون تو بعد اگلے نام بدلنے۔ میں باں کھلی کر کے گل پیا کرنا، میرے نبی نہ کسے ہور نہیں رکھیا، اپنے سسر نال مشورہ کر کے تے ماؤ رکھیا۔ نہیں مزہ آیا، نہیں آیا، جڑا نہیں بولے گا میں مشکوک سمجھاں گا۔ جنہ دا عقیدہ میرے نال ملدا ہے او سبحان اللہ بولو۔ اور میرے نبی کا نام کسی اور نے نہیں رکھا، میرے نبی کی ماں نے رکھیا ہے۔ تے اگر تو بھونکدا ہے ممبراں تے بہ کے میرے نبی دی ماں نو تے جنا بن آئندہ تو بعد نام بدل، اگر نہ بدل سکنا پھر مننا پوے گا۔ سارے دنیا نیاں ماما نشان ایک پاسے، محمد دی ماں دا رتبہ ایک پاسے۔ یہاں اہل سنت کے علماء مستند تشریف فرمائیں، میں ادنا جیا طالب علم انہاں نے ہاتھ پیر چم کے ایک فکرہ دیاں گا، اگر توانو مزہ آوے تے بولے ہو، باقی تسانی مرضی ہے، میں تسانال زور نہ کر سکنا۔ اوے ماں نے نہ رکھے ہے محمد تے اللہ نے نہ رکھے ہے احمد۔ نہیں ایک باری پھر ذرا سبحان اللہ اچھی ہو جائے۔ آئے ہائے، ماں نہ رکھے ہے محمد تے اللہ نہ رکھے ہے
احمد جڑا اللہ رکھیا ہے نا او قرآن وچ ایک واری آیا ہے، جڑا ماؤ رکھیا ہے وہ 4 واری آیا ہے۔ ہائے ہائے ہائے، جڑا اللہ رکھیا ہے وہ ایک واری آیا ہے، جڑا اماں رکھیا ہے وہ 4 واری آیا ہے۔ تے تھے بڑے بڑے حضرات بیٹھن ماشاءاللہ دعوت اسلامی نال وابستہ نسبت والے لوگ بیٹھن، میں چاہنا قرآن نہیں وہ 4 آیتاں ذرا پڑھ دیاں تاکہ تھوڑا جیا مزہ تے چس آ جائے۔ ہاں ہاں، پہلا مقام فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل۔ دوسرا مقام فرمایا هو الذی ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله۔ ایک مقام تے فرمایا الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد۔ چوتھا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبی وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ پھر مینوں ایک کہن وچ کوئی شرمندگی نہیں ہے کہ طیبہ جئی تھاں کوئی نہیں۔ اللہ تو انہوں برکت عطا فرمائے۔ میں جھولی اٹھا کے تے ہاتھ پھیلا کے دعا دے کے جاواں گا، اللہ تو انہوں لوڑاں دیاں تھوڑا نہ دے وے۔ سارے میرے نبی دی ماں دی عظمت بیان کر کے بولو طیبہ جئی تھاں کوئی نہیں۔ چند بندے آلے بھی بیٹھے جڑے سر پہ ہلانے زبان نہیں پہ ہلاندے، اور سر 1.5 کلو دا زبان چٹاکی دی جڑی چیز وزنی ہوئے نا ادا حرکت دینا اوکھا ہے، تے ہولی چیز دا حرکت دینا سوکھا ہے۔ میں تو انہوں اوکھے نہیں سوکھے کم دی اپیل پیا کرنا طیبہ جئی تھاں ہاں کوئی نہیں۔ او میرے نبی دی ماں ورگی اس سارے جگ وچ ماں کوئی نہیں۔ آخری کو 2-4 منٹ رہ گئے بس سبحان اللہ دی چھل آوے تے ایک آخری گل کرنے ہیں تو پھر تقریر مکانے ہیں۔ سبحان اللہ اچھی نا رکھیا او کے ہے تے گونگے بندیاں نے چھٹی ہے تے زبان والے تے بولو اللہ نے جڑا نا رکھیا او کے ہے تے جڑا ماؤ رکھیا او کے ہے۔ ہائے ہائے ہن ایتھے رک کے فکرہ دیاں گا تے ایتھے ٹھنڈ نہ پوے تے پھر گل کرے ہو۔ اوے اللہ نے جو رکھا ہے وہ ہے احمد، جڑا اماں رکھیا ہے وہ ہے محمد۔ جو اللہ نے رکھا ہے وہ قرآن میں 1 بار آیا ہے، جو ماں نے رکھا ہے وہ قرآن میں 4 بار آیا ہے، اور جڑا اللہ رکھیا ہے وہ کلمے چ پڑھنا جائز نہیں، جڑا ماؤ رکھیا ہے کلمے چ پڑھنا واجب ہے۔ پھر من نہ جنیا عقیدہ اوہی ٹھیک ہے جڑا داتا علی والا ہے اور میرے علی والا ہے، امیر اہل سنت مولانا الیاس عطار قادری والا ہے، تے جڑا عقیدہ موڑے دے خواجہ قاسم دا ہے تے چورے دے پیران دا ہے تے دریا شریف والے تے کھمکول والیاں دا ہے کہ طیبہ یہی تھا کوئی نہیں۔ او میرے نبی دی ماور کی سارے
جگ وچ ماں کوئی نہیں. اے نسبت والے لوگ نے جنہاں نے اپنی ماں دے کل تے اس لاک ڈاؤن تے تھوڑے جائے ٹائم تو فائدہ اٹھانے اتنے بڑے بڑے حضرات دی دعوت کیتی ہے اور مجھ طالب علم تے ناچیز نال رابطہ رکھے آئے. حافظ منان صاحب دی نسبت نال اللہ انہاں دے ساؤنڈ دے اندر برکتاں عطا فرمائے, انہاں دے کاروبار دے اندر برکتاں عطا فرمائے. اج میں انہاں دیاں اکھاں چوں آنسو پیا تکنا وا, اوے آنسو تاں پہ نکل دے نے کہ میاں صاحب کہندے نے لگیاں والے اے چپ نہیں کر دے پاویں دئیے لکھ دلا سے اور ٹر گئے یار وچھوڑا دے کے تے جائیے کڑے پاسے او سین جون سنگت دے آئے تے آخر وتھاں پیاں جنہ باج ایک پل نہ سوس دے او شکلاں یاد نہ رہیں او دکھیے اے دکھیا جانے تے سکھیے نو کی خبراں ماں پیو جنہ دے موت نے مارے او تک تک روندے قبراں لے یار حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہوشی تے جس دن پھر ملا. اللہ آپ حضرات کو سلامت رکھے. جتنے حضرات دور و نزدیک سے آج کی اس خوبصورت بزم میں آئے, اللہ انہاں سارے انہوں اپنے ماں باپ دی تابداری دی توفیق عطا کرے. اگر ماں پیو جینے تے تابداری نہیں توفیق دیا تے ٹر گئے تے انہاں نے قبران حاضری نہیں توفیق دیا. اللہ اس مسجد کے خطیب صاحب, امام صاحب, مقتدی حضرات, محلے والے, علاقے والے جنہاں ایڈی سونی مسجد بنائیے تے ماشاءاللہ اے سی بھی لوایا ہے تے اساں ٹھنڈے ماحول وچ بیٹھ کے تے اللہ تے اس تے رسول نو یاد کیتا ہے. اللہ تعالیٰ انہاں کی رنگ لائے اور انہاں نیاں قبراں کی آباد کرے اور اللہ تعالیٰ اج دی اس بزم سعید نو اپنی بارگاہ وچ قبول کرے. میں صرف اور صرف 2 منٹ کے لیے گزارش کروں گا, تمام احباب بیٹھے رہیں. اتنی دیر میں حضرات تشریف بھی لا رہے ہیں. میرے ساتھ ایک آستانہ عالیہ گولڑا شریف کے خادم قاری محمد عارف چشتی صاحب, اور اللہ کریم نے خوبصورت آواز سے بھی نوازا ہے. آج چونکہ اصال ثواب کی محفل ہے, میں انہیں گزارش کروں گا کہ کلمہ شریف کا ذکر کروا دیں. بہت خوبصورتی سے کلمے کا ذکر کرواتے ہیں. آپ حضرات نے ان کے ساتھ مل کے کلمہ شریف پڑھنا ہے.